عبداللہ نامی آدمی پیدا ہویا پھر عبداللہ دے وچوں امام الانبیاء خیر البرا شمس الضحا بدر الدجا حبیب کبریا تا چشم صبر و رضا منبع رشد و ہدا پیکر حسن وفا سید العرب و العجم پوری کے نات امام امام الانبیاء جناب محمد رسول اللہ پیدا ہوئے ماشاءاللہ ماشاءاللہ اللہ پاک نے اللہ پاک نے اس طرح حضرت اسماعیل علیہ السلام والسلام دی نسل چوں حدود حرم وچ مکہ المکرمہ دی سرزمین تے آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو پیدا فرمایا اللہ اکبر اللہ دے پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم جس ویلے اعلان نبوت فرمایا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نو لائے کے مکہ دی آبادی وچوں چلے چلدیاں چلدیاں ٹردیاں ٹردیاں ایک پہاڑی دے پاس پہنچے اتھے حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ اپنے سردار اپنے آقا عقبہ بن ابی معیط دیاں بکریاں چرا رہی ہے اللہ دے نبی نے فرمایا اے عبداللہ گرمی دی بڑی شدت ہے تر تر کے اسی تھکے ہویا ہیں زبان خشک حلق خشک کسے بکری دا دودھ پلا دے اللہ برکتاں ڈالے گا عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ جواب پہ دین دینے میں کسے بکری دا دودھ نہیں پلاواں گا ان دی وجہ اے ہے اے میری ذاتی ملکیت چنن میرے آقا دیاں میرے سردار دیاں بکریاں ہیں میں نہیں چاہندا کہ اپنے سردار دی امانت خیانت کراں اللہ دے نبی نے فرمایا شابش و شابش عبداللہ اساڈی وی ایو تعلیم ہے کہ امانت خیانت نہیں کرنی چاہیدی چلو یار انج چا کر جہری بکری دودھ دیواں دے قابل کوئی نہیں اوا بکری چا دے میں اونوں چو کے پی لواں حضرت عبداللہ کہیں دل میں بڑا حیران ہو گیا کہ جہری بکری دودھ دیواں دے قابل کوئی نہیں ایک کیویں چو کے پیونا چاہندا ہے اللہ دے نبی نے فرمایا عبداللہ چلو بکری نو رہن دے جہری بکری دی بچی ہے پٹھوری ہے پٹھے لے لیے پر تواڈی بولی وچ بکری دی بچی نو کی آتا ہے نا اسی اپنی جھنگ دی بولے پٹھوری یا پٹھ کہنے جیری بکری دی بچی ہے پٹھ پٹھوری ہے اس وجہ سانو دے اسی انو چوک دے پی لئیے عبداللہ کہندا میں ہور حیران ہو گیا دل وے سوچنا یار اگلی نالو تا پچھلی ود گئی اگلی نالو پچھلی ود گئی چلو ایک بکری جوان ہے او جویں امے ماں بدے خیمے تے لاغر کمزور مائی آکھن لگی امے ماں بد جہریاں میرا پوتر دودھ دیوان والے او تا میرا خامد لا گیا چران واسطے ایک آ پھیر دے لسی جئی بکری کھڈے لین لگی کھلو اے کمزور بیچاری اپنی جان تو بھی رٹھی ودی اے اے تا دودھ دیوان دے قابل نہیں پیارے نبی نے فرمایا ماں جی یہ اجازت ہوئے تے اسی اسے نو چو لئیے چلو دودھ مل گیا او میں ماں بدل دا کیا تے جڑی بکری دی بچی پٹھوری دے آپ ماں نو لیندی تے چگدی تے پیندی ودی ہے حیران جے تا اوتھے ہے اللہ دے نبی نے فرمایا جڑی پٹھوری ہے پٹھے بکری دی بچی ہے جے اجازت ہووے تے میں محمد پاک اونوں چو لواں عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بڑے حیران ہو ویندن حیران ہو کے آدن جناب او سمجھ رہے ہو کہ کوئی نہ جنگ دی بولی جناب تسی اس پٹھوری نو چول و میری طرف اجازت ہے دل وے سوچندا یار اے اتھائی ویکھ لینے کی بندا ہے
پیارے پیغمبر نے پٹھوری پھٹ لئی ان دے اتے نبوت والے ہاتھ جو پھیرے او پٹھوری ادب و احترام دے نال کھلو ویندی ہے اللہ دے پاک پیغمبر نے بسم اللہ پڑھ کے اللہ دا نام لائے کے اپنے نبوت والے ہاتھ اس پٹھوری دیاں تھنیاں جڑی نظر وی کئی نہیں آمدیاں بے معلومیاں تھنیاں نو جدوں نبوت والے ہاتھ ہے جس ویلے اللہ دے پاک پیغمبر دے نبوت والے ہاتھ اس پٹھوری دی بے معلومیاں جڑی نظر وی کئی نہیں آمدیاں تھنیاں نو جو ہاتھ لگ گئے ماس ہوئے چو ہوئے اللہ دے امر دے نال اس پٹھوری دے لمے تے وڈے وڈے تھن بن گئے تھن دودھ نال بھری گئے پسان دودھ نال بھری گیا اللہ دے نبی نے فرمایا او میرا سونا ابو بکر کوئی برتر لایا پٹھوری نو چو کے پیویے کوئی برتن لایا اس پٹھ پٹھوری نو بکری دی بچی نو چو کے راج راج کے پیویے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ کہندے مینو ایک پیالہ نما پتھر نظر آیا اونو چا لیا صاف کیتا صاف کر کے اللہ دے پاں تے ہمبر دے اگے پیش کیتا اللہ دے نبی نے بسم اللہ پڑھ کے پٹھوری نو چویا تے او پیالہ دودھ نال بھری گیا پیارے نبی نے دودھ عبداللہ بن مسعود نو پلایا ابو بکر صدیق نو پلایا آپ بھی پیتا جس ویلے دودھ پی لیا اللہ دے نبی نے بکری پٹھوری دی کنڈ تے نبوت والے ہاتھ پھیرے تے فرمایا اپنی اصلی حالت وچ لوٹ جا تھن وچوں دودھ خشک ہو گیا پسان جو دودھ خشک ہو گیا تن سکر کے نکے نکے ہو گئے جویں پہلے ہیں اللہ دے نبی چل پے حضرت عبداللہ پاک حضرت عبداللہ بن مسعود جفی پا لیندا ہے اللہ دے نبی نو کہندا مینوں تعارف کراؤ تسی کون ہو تے کدے جا رہے ہو حضرت ابوبکر صدیق کہندے عبداللہ میں تعارف کرنا میرا نام عبداللہ بن ابی قحافہ ہے پیا انہاں دا نام مؤمنہ دا نام محمد بن عبد اللہ ہے پیا اے اللہ پاک دی طرفوں رسول بن کے آیا اے رسول اللہ ہے پیا اے ساڈا پیر و مرشد اے ساڈا رہبر و رہنما اے ساڈا آقا تے مقتدا تے پیر و مرشد اے اللہ پاک نے اینو پوری کائنات واسطے رسول آخری بنا کے بھیجیا اسی ان دا کلمہ پڑھ لیا اسی انہاں دے مرید آئے اے ساڈا پیر تے رہبر و رہنما ہے اے پوری کائنات دا پیغمبر ہے پوری کائنات دا رسول ہے عبداللہ کہندا ہے با توجہ نال یار جین دے ہاتھ وچ رب تعالی نے اتنی صفائی پا چھڈی ہے خدا دی قسم ہے بڑے بڑے حسین و جمیل بندے ویکھن مگر جیرہ چیرہ اس آمنہ دے لال محمد دا سونا ہے ایو جیا چیرہ حسین مینو آج تین نظر نہیں آیا جیندے چہرے وچ اللہ نے اتنا حسن پیدا فرما دیتا ہے اور جیندے نبوت والے ہتھاں وچ اللہ نے اتنی صفائیاں پیدا فرما چھڑیا نے خدا دی قسم دل منیندا اے رسول سچا ہے اے رسول سچا ہے اللہ دے نبی نو ویکھیا آپ دے چہرے نو غور نال ویکھیا تے خدا دی قسم دل مان گیا کہ رسول سچا ہے تاں پر بابا سمسام رحمت اللہ علیہ دا میں صدقے سوہنا مکھرا جگ دیکھنے دا پکھرا ویکھاں تے کٹ جائے دکھرا ہوے ہر دل سپرا ہر جان اکھیاں میریاں جو سفنیاں نے گھیریاں کوئی چہرے نو تلوار کہے کوئی چہرے نو تلوار کہے تلوار دی کوئی دھار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی بدر دا چمکار کہے میں چاند کہاں انصاف نہیں میں چاند کہاں انصاف نہیں اور چاند تے چہرہ صاف نہیں چاند آپ بھکھا دید دا پجلا کے آوے عید دا اتھے یوسف دیوا نہیں کوئی اچھی لیندا سا نہیں اتھے چاند نو پوچھدا کون ہے سورج دی نیویں تھاں ہے جس نے ایک
باری تکیا او پر تنی اٹھ سکیا اٹھ سکیا اٹھ سکیا اٹھ نہیں اٹھ سکیا او جا پوچھ لے حبشی بلال نو جا پوچھ لے حبشی بلال نو جس نے جٹھے آمنا دے لال نو اس وجہ تو اللہ سائیں فرماندا ہے یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا ودائیا الاللہ باذنہ وسراجا منیرا اللہ اکبر اتنا سونا چہرہ حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ تراتا بڑا بڑا عالم آئی تراتا مطالعہ کریندہ بیٹھا ہے تے اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم جتے صفت آ گئی اتھا رک ویندہ غور کریندہ ہے غور کرن تو بعد اللہ دی بارگاہ وچ دعا کریندہ یا اللہ میں نو زندگی تے مولت دے جس آخری نبی دی تو شانہ تے عظمتہ بیان کر رہی ہیں اس نبی دی منو زیارتی نصیب کرا دے اللہ اکبر رب نے مہلت دیتی زندگی عمر دیتی اللہ دے نبی مکے تو ہجرت کر کے جدو قبا مقام تے پہنچے عبداللہ بن سلام نو پتا چلیا گرمیاں دا موسم ہے کھجوراں تیارن کھجوراں اتار دیا جیسے لے کان تے آواز آئی محمد بن عبداللہ محمد رسول اللہ صلی اللہ تعالی وسلم قبا مقام تے تشریف لا چکے اتریا چھتی چھتی جلدی جلدی اپنی جناب پھپھی خالدہ نو کھجوراں والا تھیلا دے دیندا ہے تے چل پمدا ہے اللہ دے پاں پیغمبر دے پاں چوں پہنچیا غور نال امام کائنات دے چہرے نو دیکھدا ہے تے دل وچ تورات دیاں آیتاں دیاں تلاوتاں کریندا ہے تورات دیاں تلاوتاں کر کر کے کہندا ہے جیڑیاں صفتاں اللہ پاک نے آخری نبی موعود دیاں تورات وچ انجیل وچ بیان کیتیاں او ساریاں صفتاں محمد عربی دے چہرے تے مینوں نظر آ رہی ہیں اللہ نہ بھلاوے سچا رسول آخری رسول موعود رسول اللہ دے پاں پیغمبر نو بڑے غور دے نال جم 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 تے دیکھ رہا ہے پیارے نبی نے فرمایا کلثوم بن حدم دے گھر وچ رہائش اختیار کیتی فرمایا او میرے ساتھیو میرے بیلیو آئے بندہ جڑا مینوں غور نال ویکھ رہا ہے اتے آدے نہیں دیکھدا بڑی توجہ نال بڑی ٹک ٹکی تے جم جمی دے نال مینو دیکھ رہی ہے ذرا اگے میرے کول بھیج دیو جس ویلے عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ نو اگے پیش کیتا گیا اگے آ گئے اللہ دے نبی نے فرمایا او اللہ دے بندیا تو مینو غور نال کیوں دیکھ رہی ہاں خیر عبداللہ بن سلام کہندا ہے اللہ دی قسم یاریاں صفتاں اللہ پاک نے تورات وچ تواڈیاں بیان کیتیا اللہ دی قسم ہے ساریاں صفتاں مینو تواڈے چہرے تے